ولی رسول نانا تے باپ علی ہجے بھی پوچھنے حسین کی حسین دی ماں نبی دی ہجے بھی پوچھنے حسین کی رسول نانا حسین گود نبی چپلیا تیسرائے امام جلیا حسین پنجے تن دا پنجواں جی حسین پنجے تن دا پنجواں جی ہجے بھی پوچھنے حسین کی رسول نانا حیات نے اسے تو جینا سکھیا تے موت نے اس تو مرینا سکھیا نماز خود جس دی مقتدی نماز خود جس دی مقتدی ہجے بھی پوچھنے حسین کی رسول نانا تے باپ علی ہجے بھی پوچھنے حسین کی عمر دے پتر نو آواز دیندا غلام کہہ کے نواز دیندا عمر دی اسے نے سند لکھی عمر دی اس نے سند لکھی ہجے بھی پوچھنے حسین کی رسول نانا صدیق چاہ کے دسیا نال سینے دلا کے دسیا حسین شکل محمد حسین شکل محمدی ہجے بھی پوچھنے حسین کی رسول نانا او امتحان
نو جلدی سکدے او بھوکا پیاسا چپل بھی سکدے حسین وچ خون فاطمی حسین وچ خون فاطمی ہجے بھی پوچھنے حسین کی رسول نانا. اور محبت سماعت فرمائے حضور کی مولا حسین سے. حسین نو چم دے محمد حسین نو سنگ دے محمد حسین زہرا دی تازگی حسین زہرا دی تازگی ہجے بھی پوچھنے حسین کی رسول نانا تے باپ علی ہجے بھی پوچھنے حسین کی